مونیا میرا تن بدن تیرے واسطے میرے سونیا من مونیا میرے سونیا من اے میرا تن بدن تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے میری سوچ وچ تیرے تذکرے میرا ہر سخن تیرے واسطے میرے سونیا من مونیا میرا چین تو تے قرار تو میری شان میں وقار تو میری شان میں وقار تو آقا تیرے دشمنا نل دشمنی تیرے دشمنا مل کے پڑھ لو تیرے دشمنا نل دشمنی میرا ہر سجن تیرے واسطے میرے سونیا من مونیا میرے سونیا من مونیا میرا تن بدن تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے میرا ہر سخن تیرے واسطے میرے سونیا من مونیا نہایت ہی واجب الاحترام معزز و محتشم حاضرین و سامعین، عزیز دوستو، بزرگوں، قابل احترام بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد ہدیہ درود لامحدود امام الانبیاء شب اسراد دلہا والی بطحا احمد مجتبی جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے دربار گہربار دے اندر ہدیہ درود و سلام دا گلدستہ پیش کرنے تو بعد قرآن کریم برہان رشید دے اندروں چند الفاظ تلاوت کیتے خالق کائنات دی پاک بارگاہ دعا گوہاں اللہ کریم ان الفاظاں دے تحت منو حق بیانی دی توفیق عطا فرمائے۔ سن سنا کے اللہ کریم اساں سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، فرمایا بس میرے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم نو
منو جویں رسول اللہ علیہ السلام دے غلاماں نے مننے ہیں۔ خالق کائنات نے فرمایا تسی میرے حبیب نو اس طرح منو، انج ایمان لیاؤ میرے محبوب علیہ السلام دی ذات تے جس طرح صدیق و فاروق عثمان و علی نے ایمان لے آندا، جس طرح جناب سلیمان فارسی نے ایمان لے آندا، جس طرح انس بن مالک نے ایمان لے آندا، جس طرح رسول اللہ علیہ السلام تے سیدنا بلال حبشی نے ایمان لے آندا، فرمایا انج ایمان لے آؤ جویں سونے دے غلاماں نے ایمان لے آندا ہے۔ یا الہ العالمین جے ایمان ایویں لے آئیے جویں تیرے حبیب دے غلاماں نے ایمان لے آندا، جس طرح دا ایمان، جس ایمان دی مثال خالق کائنات قرآن وچ بیان فرما رہا ہے، اگر اونج دا ایمان اج دا مسلمان لے آوے، اگر اس طرح منیا جاوے جویں سرکار نو صحابہ نے منیا، تو یا الہ العالمین پھر ملے گا کی؟ خالق کائنات نے فرمایا فَقَدْ اهْتَدَوْا، تسی میرے حبیب نو انج منو گے جویں محبوب دے غلاماں نے منیا ہے، تے میں رب ہو کے اعلان کرنا وا فَقَدْ اهْتَدَوْا، میں اللہ ہدایت دا رستہ تانوں عطا فرماواں۔ پتہ چل گیا قرآن دی نص قطعی تو ثابت ہے کہ جڑا امام الانبیاء علیہ السلام نو صحیح طریقے نال من لوے، جدا ایمان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے پاک صحابہ دے ایمان دی مثل ہوئے، تے اللہ اس نو ہدایت دا رستہ عطا فرماندا ہے۔ اللہ اس نو بولو بولو اللہ اس نو ہدایت دا رستہ عطا فرماندا ہے۔ باقی ہر بندہ کہندا ہے میں بھی ہدایت دے رستے تے ہاں، میں بھی ہدایت دے رستے تے ہاں، میں بھی ہدایت دے رستے تے ہاں، مگر یاد رکھ رو قسم بخدا رستہ ہدایت دا اللہ اس نو عطا کردا ہے جڑا امام الانبیاء نو صحابہ دی طرح مننے۔ ویسے تو امام الانبیاء علیہ السلام دی ذات، میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء علیہ السلام مکہ شریف دے اندر سرکار رہے، کافران دے وچ رہے، اور کافر امام الانبیاء علیہ السلام نو مکے دے کافر کہندے سن، حضور نو صادق بھی مندے سن تے امین بھی مندے سن۔ صادق بھی مندے سن تے بولو بولو صادق بھی مندے سن تے امین بھی مندے سن، مگر جدوں واری آئی رب دے حبیب نو نبی اور رسول منن دی، تے ساریاں منہ پھیر لیا، انہیں کہا نا جی اے نہیں ہو سکتا، کل حلیمہ دیاں بکریاں چاردا سی اج نبی بن بیٹھے ہے، ساڈے وچوں ہو کے ساڈے جہا ہو کے، غور کرے اج اس عقیدے تے، ساڈے وچوں ہو کے ساڈے جہا ہو کے اج نبوت دا اعلان کردا پیا، آندا مینوں نبی منو رسول منو، میں رب دا نبی تے رسول بن کے آیا ماں۔ بھئی اسی ہرگز نہیں مننا گے۔ کنہ آکھیا؟ کافرانے، بولو کنہ آکھیا؟ ابو جال، ابو لہب، عتبہ شیبہ، ککھ نہ رہے انہاں کافراں بھائی مانا دا۔ انہاں ادوں آکھیا اسی نہیں مننا، کیوں؟ ساڈے ورگا ہے، ساڈے جہا ہے۔ قربان جاواں محبوب دے غلاماں تو آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں بک بک کر دینے، بکواس کر دینے، خدا تو بعد ہے تے ذات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، خدا تو بعد ہے ہی میرے مصطفیٰ علیہ السلام دی ذات ہے، اور ہے ہی کوئی نہیں، اگر رب تو بعد ہے تے میرے نبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات ہے۔ اے صحابہ دا ایمان